کافراں دیاں وی نچاوے، پر نچن نچاؤن والے کم تے جے بادشاہ لگ پوے گا، بادشاہ لگ پوے گا، تیری آیا تے ساری بغیرت ہو جانی ہے۔ کیوں؟ الناس علی دین ملوک، لوگ تو بادشاہوں کے دین پر ہوتے ہیں۔ وہ بادشاہ ہوئے غیرت والا فاروق اعظم ورگا، غیرت والا فاروق اعظم ورگا۔ گل سنا دے میں نکی جی غیرت دی۔ فاروق اعظم دا دور مبارک ہے، حالے بیبیاں نو ڈکیا نہیں گیا، نماز تو مسجد تو ڈکیا نہیں گیا ہے۔ نواں کوئی اسلام لے آن والا اسلام لے آیا ہے، نواں کوئی ایمان لے آیا ہے۔ مدینہ شریف آیا روضہ رسول دی زیارت کرن، فاروق اعظم نال ملاقات کرن۔ ایتھے جناب علی آیا نماز ادا کرن واسطے، مسجد نبوی شریف وچ گیا ہے۔ جدوں واپس نکلیا مسجد تو، ایک بی بی مدینہ شریف دے رہن والی جا رہی سی، نظر پہ گئی، نظر پہ گئی، نواں نواں اسلام وچ آیا سی، نظر پہ گئی، او دا دیوانہ بن بیٹھا، او دے پیچھے ہی ٹر پیا، پیچھے ہی ٹر پیا، پیچھے ہی ٹر پیا، حتیٰ کہ جدوں تنہائی تے موقع ویکھیا ہے، آواز دتی، آواز دتی، بی بی رک گئی، فرمایا کون ہے کی کہنا؟ اگوں صاف صاف کہنا تیرے نال شادی کرنی، نکاح کرنا ہے، دس میرے نال نکاح کیویں کریں گی؟ کی تیری شرط ہے مینوں دس، تیرے واسطے میں کی امتحان دیواں؟ بی بی فرمان لگی، بی بی فرمان لگی 40 نمازاں فاروق پچھوں پڑھ لے، پھر میری اے ہوئی شرط پڑھ لے، پھر آن کے آکھی، پھر آن کے آکھی میں تیرے نال شادی کر لواں دی۔ وہ ٹر گیا، اس آکھیا بڑی گل ہے، عاشق تے بڑے بڑے امتحان دیندے نے، بڑے بڑے امتحان دیندے نے، اے تے کوئی وڈا امتحان نہیں۔ 40 نمازاں تے اگے ہی پڑھنا وا، اسلام وچ آیا نمازاں تے اگے ہی پڑھنا وا، فاروق دے پیچھے ہی پڑھنیاں نے، ایڈی کیڑی گل ہے؟ میں نماز پڑھ کے بھی کھا دینا وا۔ پہلا دن گزریا 5 نمازاں، دوسرا دن گزریا 5 نمازاں، تیسرا دن گزریا 5 نمازاں، 8 دن گزر گئے تے 40 پوریاں بھی ہو گئیاں۔ مسجد نبوی ہے، امام فاروق ہے، مسجد نبوی ہے، امام فاروق ہے، مقتدی نو مسلمان ہے، 40 نمازاں پوریاں کیتیاں نے۔ 40 نماز پڑھن تو بعد عشاء دا ویلا جا رہا سی، جا رہا سی، جا رہا سی، اگے اگے سی، او بی بی پیچھے سی، بی بی پیچھے سی، مست جا رہا ہے، یاد ہی کوئی نہیں، جو 40 والا وعدہ پورا ہو گیا ہے، جا رہا سی، بی بی پچھوں آواز دین دی ہے، او نمازاں پڑھن والیا میری گل سن۔ او کہن لگیا بی بی پاک سلام ہوے، سلام ہوے، اسلام دے وچ غیر محرم بی بی نال گل کرنی حرام ہے، سلام ہوے جاندی کرو، کیوں گناہگار کر دے جے؟ فرمان لگیاں بی بی پاک اس دن کیویں آیا سے، اج رنگ کیوں بدل گئے نے؟ اگوں او بندہ عرض کردا ہے بی بی جی گل نہیں سی، نواں اسلام وچ آیا سا، حالے پتہ نہیں سی لگیا، اسلام دے احکام دا پتہ نہیں سی لگیا، اس واسطے خواہش کر بیٹھا سا، پر جوڑیاں نمازاں غیرت والیاں فاروق پچھوں پڑھ لیاں نے، ہن تیرے نال لاؤن دی لوڑ نہیں، میری مولا نال اڑ گئی۔ جا بی بی تیری مہربانی گھر ٹر جا، جا بی بی تیری مہربانی گھر ٹر جاوے سجنا، پتہ لگیا اوے الناس علی دین ملوکہم، جویں دے انج آکھ، جویں دے امام ہوندے نے اوویں دے مقتدی ہوندے نے، جویں دے بادشاہ ہوندے نے، جویں دے بادشاہ ہوندے نے اوویں دی عوام رعایا ہوندی ہے۔ جے ہن بادشاہ ہوئے فاروق اعظم ورگا، عوام تے رعایا تے پیچھے نماز پڑھن والے بھی غیرت مند بن جاندے نے، تے جے حسین جان دے سن جے ریا تخت دے اتے یزید ورگا پرائیاں رناں نچاون والا، پرائیاں کافراں دیاں نچاون والا جے اے رہے گا، عوام بھی جویں اے بے غیرت، عوام وچ بے غیرتی پھیلے گی، بے غیرتی پھیلے گی،
اس بے غیرتی نو ڈکن واسطے امام پاک نے ارادہ فرمایا لے حسین ہن علی اکبر جاندا ہے ٹر جاوے، علی اصغر جاندا ہے ٹر جاوے، اون محمد جاندے نے ٹر جان، اے اہل بیت دا کنبا قبیلہ کوئی جدا ہے کوئی جاوے، پر میں مسلماناں دی غیرت مرن نہیں دے۔ تے ساڈا چشتی فقیر کی کہندا ہے جدوں بادشاہ آوندے نے فلماں نو بجٹ دے تے کنجریاں نچاوندے نے، تے نچن والیاں وی کون جڑے کلمہ پڑھن والیاں نال کلمہ پڑھن نال نچ کے سکھاں دے کافراں دے عیاشاں دے بدکاراں دے دل بہلاوندیاں نے، سٹیج شوواں تے نچن، فلماں وچ نچن، ڈرامیاں وچ نچن، یا مسلمان دی دھی سکولے جاوے مینا بازار تے پی ٹی شو تے نچن۔ حسین غیرت والا سی تے ساڈا چشتی بھی غیرت والا ہے۔ جے حسین کافراں دی نچدی گوارا نہیں کردا تے حسین دا نوکر چشتی مسلماناں دی نچدی گوارا کیویں کر سکدا؟ توجہ فرمائی۔ اوے ادھر ویکھ جے حکمران بنے یزید جڑا کافراں دی نچاون والا ہوے تے حسین چپ نہیں بیندا، تے جے یزید دا بھی کوئی سرا حکمران بنے او جڑا مسلماناں دیاں سڑکاں اُتے نچاوے، اسمبلیاں اگے نچاوے، او دفتراں اگے نچاوے، تے چشتی چپ کیویں بیٹھ گیا؟ تازہ ترین خبر دینا جناب نو، پچھلے دنوں وچ مینوں سنائی ہے کسے بیلی، ساڈے سر دے تاج، ساڈے وزیر نشر و اطلاعات فواد چودھری نام دا کوئی ہے، پتہ نہیں، میں بوتھا تے نہیں ویکھیا، صرف خبر ہی سنی ہے۔ ہن او خبر پاک کی ہے، ادھر توجہ میرے حال رکھیا جی، یہ امید ہو سکدا ہے کہ تواڈے وچوں کسے نے سنی بھی ہوے تے میری گل دی تائید کر دیو گے۔ او ساڈے سر دے تاج فرما رہے سن بےزتی تے کر نہیں سکدے، کیوں؟ جو بےزتی کہندی ہے خدا دا نا جے چشتیو کھڑے پاسے ٹور دے جے، میں جانی اگوں میری بےزتی ہو جاندی۔ ادھر گل نو سمجھا جے، ہن او ساڈے سر دے تاج فرما رہے سن، اساں چگلاں دے سر دے تاج فرما رہے سن، میاں ہندوستان کے کھتری وزیر گئے ہیں، عرب ریاستوں سے انہوں نے گزارش کی ہے کہ اپنے سینما بنوائیں اور ان پر ہمارے ہندوستان کی قومی بیٹیاں، قوم کا ایک ہوتا ہے فادر، ایک ہوتی ہے مادر، ایک ہوتی ہیں بیٹیاں، دوسرے ہوتے ہیں بیٹے۔ اب بیٹیاں اور بیٹے آپس میں بھائی ہوتے ہیں کہ نہیں؟ اور جی میں قوم ہوئے اسلام والی تے رب فرماوندا انما المؤمنون اخوہ، تے جے قوم ہوئے پاکستان والی، ہندوستان والی، افغانستان والی، عراق و ایران والی، تے قوماں تے جدوں بنیاں ہون ملکاں دے نام تے آخر اس ملک دیاں بیٹیاں تے بیٹے آپس وچ بھرا لگے کہ نہ لگے؟ ہن او کھتری وزیر گیا اس جاتے آکھیا میاں ساڈی قوم دیاں بیٹیاں نچدیاں نے، او فلماں پراوندیاں نے، تہاڈی مہربانی اساں کاروبار چلاونا آدیاں قوم دیاں بیٹیاں دی عزت نیلام کرنی ہے، لہذا تہاڈی مہربانی ساڈیاں نچدیاں دے ٹھمکے ویکھو پیسے سٹو، ٹھمکے ویکھو پیسے سٹو، فلماں ویکھو ٹکٹاں دیو، فلماں ویکھو ٹکٹاں دیو۔ کھتری گیا ہے، انہیں بڑا کاروبار کیتا ہے، ایڈا کاروبار کیتا سو جو سعودیہ دے درہم تے دینار اس نے جناب علی کئی ہزار انہیں کاروبار ودھا کے تے آدھے ملک لے گیا۔ کھتری
ہن ساڈے ملک دے ساڈے سر دے تاج انہاں ویکھیا جو کھتری گئے نے تے انہاں آدیاں قوم دیاں بیٹیاں تے قوم دیاں بیٹیاں دیاں فلماں وکھا کے او نچدیاں ڈرامے کردیاں فلماں بناوندیاں ننگیاں ہوندیاں وکھا کے او پیسے کما لگے نے ساڈا ملک بھی بڑا مقروض ہے لہذا قرضہ جو اتارنے تے پھر انج کریے اساں بھی کاروبار ودھائیے تے کاروبار ودھا کے تے اساں بھی آدیاں بیٹیاں دیاں فلماں بنائیے عرب والے عیاشاں نو بھی کھائیے تے انہاں کولوں پیسے پائیے اوئے نا میاں کاروبار بڑھ رہا ہے آپ لعنت دے رہے ہیں آخر قرضہ اتارنا ہے ہم بڑے فکر مند ہیں بہت پریشان لوگ ہیں قرضہ اتارنا ہے پیسہ کمانا ہے وہ یار جے کھتری کما سکدا ہے آدھی بہن بیٹی دی عزت بھی کھا تے نچدی بھی کھا کے تے تہاڈا کی خیال ہے پاکستان والے نہ کماؤ مولویو تسی ترقی نہیں کرن دیو جے تسی بڑی وڈی راہ دے وچ رکاوٹ جے بڑی وڈی راہ دے وچ رکاوٹ جے اب قوم کے بیٹے نے فلم لی قوم کے بیٹے نے فلم لی قوم کی بیٹی کی یعنی کیا مطلب بہن دی وہ قومی بہن ہوئی کہ نہ ہوئی قوم کی بیٹی الحمدللہ ہماری قوم پاکستان نہیں ہماری قوم تو اسلام ہے میں ان کی بات کر رہا ہوں جن کی قوم پاکستان ہے جو کہتے ہیں ہم پاکستانی ایک قوم ہیں او دے وچ کھتری رہن او بھی اکو قوم او دے وچ سکھ رہن او بھی اکو قوم او دے وچ چوڑے رہن اکو قوم میں ان کی بات کر رہا ہوں اب قوم کے بیٹے نے قوم کی بیٹی کی فلم اٹھائی عرب گیا وہاں پہ کاروبار بڑھایا کی مطلب وہ قوم دی دھی دی فلم یعنی بھرا بہن دی فلم لئی گیا اوتھے دے ٹھمکے بھی کھائے آندا کڈ پیسے وہ ایمان نال دسیا جے وہ دیاں بہناں دے ٹھمکے لوا تے پیسے کماون والا کون ہوندا ہے اے کاروبار انج دے کون کردے نے چکڑیاں والے کنجر کردے نے کہ نہیں ایمانداری نال دسیا جے چکڑیاں والے کنجر او دھی بہن دی کمائی انج دی کھاندے نے کہ نہیں او ٹھمکے لوائے ناچ گانے سنائے پیسے کمائے چکڑیاں والے کنجر کردے نے او ادھر ویکھ تے قرضہ اتارن واسطے قرضے دا نعرہ مارن والیاں نو کنجراں والا ہی کاروبار لبیا سی او پھر مینوں استاد صاحب قبلہ دی نظم دا او شعر بڑا یاد آیا ہے آکھو تو سناؤں کھاتے تھے مسلمان سب سرکار کا بس صدقہ کھاتے تھے مسلمان سب سرکار کا بس صدقہ یہ سچ ہے فیاضی ہم بس بہن کا کھاتے لاکھ دی لعنت جے کاروبار اب بدبخت آ جے کھتری آدیاں عزتاں دے ناچ گانے لے تے جاوے تے او تے کنجر ہے او کافر ہے نو عزت دی پرواہ کوئی نہیں بے غیرت تینوں بھی اوہی کاروبار لبیا توجہ نہیں فرمائی او ملک دا قرضہ اتارن واسطے بدبختا جے تو ادھر ایک پاسوں 80 گڈیاں ویچیاں تیری مہربانی قوم دے سر تو چلو جڑی پنڈ گھا دی بھر کے رکھی سی او دے وچوں کوئی ایک تیلا کٹیا ہی ہونا ہے جے کوئی 8 مجھاں ویچیاں نہیں تے تیری مہربانی کوئی تیلا تے لتھا ہی ہونا ہے پر بے غیرت ادھر ویکھ توجہ او پاکستان دی کرکٹ ٹیم دے سالانہ اخراجات کی نے ایک میچ دے بدلے پورے سال دے اندر 3000 ارب جی بی انٹرنیٹ دا ڈیٹا موصول کردے نے تے خرچ کردے نے ہن او دی قیمت کی ہے جے موبائلاں والے ڈیٹا خریدن 1 جی بی دی تقریباً اندازہ 500 روپے قیمت تے جڑے جناب علی عام کمپنیاں والے خریدن تے اس نو سارا تناسب لا کے صرف 100 نال نو ضرب چ دے 100 500 تے نہ رکھ 100 دی 1 جی بی دے نال ضرب چ دے 3000 جی بی نو 3000 ارب نو 100 نال ضرب دے کنے بنے او 30000 ارب بنیا کہ نہ بنیا
اندازہ ہی ماردا پیا پتہ نہیں ریاضی وچ کمزور ہاں صحیح ہے کہ نہیں. اچھا تے پاکستان تے قرضہ کنا ہے تانوں پتہ ہے 20,000 میگا واٹ بتی ایک سال دا کرکٹ ٹیم دا خرچہ ہے. کتا 20,000 میگا واٹ تے اتو عیاش جڑے ویکھن والے نے انہاں دے اخراجات آن جان دے خرچے میچ دے اتوں خرچے پھر فکسنگ والی حرام کاری یہ سارے ملا کے پاکستان دا کئی ہزار ارب دا بلکہ انجا کھاں کئی لاکھ ارب دا نقصان سالانہ کرکٹ ٹیم والے عیاش لہو و لعب دے وچ مبتلا بے غیرت پہ کردے نے تے نچن والیاں کنجریاں فلماں والیاں انہاں دے بجٹ دے وی خرچے. ادھر ویکھ توجہ ایک طرف تو کہا جاتا ہے کہ میں فاروق اعظم کی طرح مدینے کی ریاست بنا رہا ہوں اور فاروق اعظم کے زمانے میں جو زکوٰۃ کا پیسہ امیروں سے لے کر غریبوں پر لگایا جاتا تھا میں ٹیکس کا پیسہ امیروں سے لے کر غریبوں پر لگاؤں گا. اور میں آکھا بدھو برادری ایک تے اے پتہ نہیں جو زکوٰۃ تے ٹیکس وچ فرق کی ایک موضوع پورا ہے انشاءاللہ العزیز عن قریب جناب دی سماعتاں دے نظر کسے وسیلے ذریعے نال ہو جانا ہے. یہ پورا موضوع لاؤنا ہے ایویں ایک جھلکی بھی کھا دینا جناب نو. ادھر ویکھیا جی زکوٰۃ کیا ہوتی ہے؟ زکوٰۃ ہوتی ہے مالداروں اس کے لیے نصاب مقرر ہے سونے دا وکھرا چاندی دا وکھرا پیسیاں دا وکھرا جناب علی جا ادھر ویکھ بکریاں دا وکھرا پیڈاں بکریاں پیڈاں دا وکھرا گھوڑیاں دا وکھرا اٹھاں دا وکھرا مجھاں گاواں دا. زکوٰۃ فرض کے دی طرف ہوندی ہے رب کریم دی طرف کے دی طرف تے ٹیکس عیاش حکمرانوں کی طرف سے. زکوٰۃ کس پر ہوتی ہے؟ کس پر ہوتی ہے؟ مالدار پر. اور ٹیکس 1 روپے دی ٹافی لینے والے تے بھی بولدا نہیں. 5 روپے دی ہوٹل تو پن کے روٹی لینے والے دی ٹیکس. زکوٰۃ دے وے امیر ٹیکس دے وے غریب. او ادھر دیکھ جے کوئی ڈرامہ کر کے دکھا دے میں صرف پیسے والوں سے ٹیکس لوں گا تو ہن پیسے والے کیڑے نے؟ جڑے کاروبار کردے نے. کاروبار کی کردے نے؟ ایہی کاروبار کوئی کپڑے دا کاروبار کوئی جُتی دا کاروبار کوئی کھان پین دیاں چیزاں دا کاروبار ایہی کردے نے نا. تے ایمانداری نال دسیا جے ہن اونا جڑا ٹیکس بھریا ہے حکومت نو اگوں ریٹ مہنگا کر کے تے عوام کولوں منافع لینے زیادہ کہ نہیں؟ پتہ لگیا کتیا امیر تے کھ بھی نہیں دیندے پے اور جتنا دیندے پے نے بیچارے غریب دیندے پے نے عوام دے. پتہ لگیا زکوٰۃ امیراں کولوں لئی جاندی ہے تے ٹیکس غریباں کولوں. زکوٰۃ دے مصارف کی نے؟ خرچ کتھے ہوندی لگدی کتھے؟ استاد جی قبلہ معذرت نال ادھر ویکھیا جی کتھے خرچ ہوندی ہے؟ غرباء تے فقراء تے مساکین تے یتیماں تے بے سہارا تے بیواؤں تے بے بس لوکاں دے او جڑے معذور لوگ ہون انہاں تے دین دیاں کماں تے کتھے لگدی ہے؟ انہاں مصارف اے مصارف بنے نے تھاواں بنیاں نے ایتھے لگدے. ٹیکس کتھے لگدا ہے؟ کھیڈن والے خودو کھونڈی والیاں تے نچن والیاں کنجریاں تے. ہن نہیں بولدے جو سبحان اللہ. بولو بولو اللہ دی ذات تے پاک اساں جو مکالا بھی ملیے رب تے پاک ہی ہے. ذوق نال ذرا بولو سبحان اللہ. ادھر ویکھ پتہ لگیا جو ٹیکس وہ ہر کنجر تے ہر بے غیرت تے تاکہ کافر آوے او دے تے بھی خرچ ہو سکدا ہے. بلکہ ان جاکھاں ادھر ویکھ پتہ نہیں تیری معلومات ہے کہ نہیں. میں انہاں ساریاں لعنتاں وچوں نکل کے آیا ڈاڈا جاننا جتنے بھی دنیا کائنات دے وچ میڈیا ہے بھاویں سوشل میڈیا ہوے تے بھاویں ٹی ویاں والے تے ساریاں ڈرامے بازیاں ہون 95% میڈیا دا مالک یہودی ہے. کون ہے؟ کہ وہ جننے جی بی ڈیٹا انٹرنیٹ والا تے جو بھی ہے وہ جننے پیسے کماؤندے پے نے تیرے کولوں یہودی کماؤندے پے نے.
پیپسی دی ایک بوتل دے بارے تے تیرا پیغام آ جاوے، میسج آ جاوے، پیغام پھیل جاوے، وہ اس کی کمائی کا اتنا فیصد حصہ یہودیوں کی طرف جاتا ہے۔ وہ ظالما، جس میڈیا دا سارا کمائی یہودیاں ول جاوے، اس کتے میڈیا نال تے تعلق ہر بندے لا چھڑیا، مولوی بھی لا چھڑیا، پیر بھی لا چھڑیا، فقیر بھی لا چھڑیا، ادھر جناب علی وزیر بھی لا چھڑیا، بادشاہ بھی لا چھڑیا، سارے لا چھڑیا۔ خیر ہر کسے دی جیب دے وچوں اے لعنت جڑی پیسہ وہ کماوندے پے نے، اٹ تے تیرے ہی اوتے لاوندے پے نے۔ تے مت سمجھی تینوں بناون واسطے لاوندے پے، تینوں مارن واسطے لاوندے پے۔ لیکن افسوس افسوس افسوس، غیرت مر گئی۔ اج قوم دے ملوانے ویکھو، پیر ویکھو، جنوں مرضی ویکھو، نہ رب رسول دی غیرت رہی، نہ قرآن دی غیرت رہی، نہ دین دی غیرت رہی۔ کی مطلب ہے درویش؟ قرآن دی غیرت کرن دا کی مطلب؟ قرآن دی تعلیمات عام کرن دی بجائے انگریزی تعلیمات عام کیتیاں جاون، مولوی بھی پچھوں ہی ہاتھ بن کے انہاں دے کھڑو جاوے، پیر بھی کھڑو جاوے تے آکھن کتھے لکھیا چشتی مولوی حرام انگریزی پڑھنا، کتھے لکھیا انگریزی پڑھنا حرام۔ الٹا چشتی دے گل پیندے نے، چشتی دے گل پیندے نے۔ کیوں؟ اس واسطے جو انگریزاں دی بے غیرتی بے حیائی نو چشتی حرام کہندا ہے، یعنی کی مطلب ایندا کھاں او رب رسول دی غیرت کرے، اس دور تو چشتی کرے، جے قرآن دی تعلیم دی غیرت کرے صرف چشتی کرے، جے محمد پاک دے دین دی غیرت کرے صرف چشتی کرے۔ او یا درویش، جے رسول دے نظام دی غیرت کرے صرف چشتی کرے، تے جے مسلمان دی عزت دی غیرت کرے او بھی صرف جے درا والوں نو نظر مارے گا، ادھر والوں نو ویکھے گا کوئی مسلمان کی آنکھاں سیداں دی عزت دی بھی غیرت نہیں کرے گا، الٹا ووٹاں تے کھڑا کر کے اودیاں چوکاں وچ فوٹواں ٹنگا کے ہر لنگن والے عیاش بدکار بے غیرت سکھ کھتری جو مرضی لنگے نظر مارے، ویکھ بڑی سانی پئی لگنی ہے دھی رسول دی، نسبت رشتہ رسول نال سیدہ نال لکھیا کھڑا ہے، باویں نہیں دیے نا تے لکھیا کھڑا ہے۔ کھتری تے یہی سمجھے گا جے نبی دی اہل بیت دے وچوں ہے، او سکھ تے یہی سمجھے گا جے نبی دے گھر والیاں وچوں ہے، حضور دی آل وچوں ہے۔ لہذا میں آکھاں گا مولوی جی، اوے مولوی جی، جے تیری عزت دی اساں گل کریے، ساڈے چشتی گل کردے نے تے تیرے چیلے چمچے گل پین نو آوندے نے، گل پین نو لڑن نو نکلدے نے۔ اوے میں پوچھنا وا، او بے ضمیرا، جے تیری عزت دے بارے گل کریے تیرے لونڈے تے چیلے گل پیندے نے، ایتھے رسول دی عزت چوکاں وچ ٹنگائی گئی، تینوں پوچھن والا ہووے کوئی نہ۔ لاکھ دی لعنت دا راہبر بنے تے پھٹے منہ زمانے دا، اے بدبختا، رسول دی عزت چوکاں وچ ٹنگا کے کیڑا مہاد جت لے آئی، کیڑے اسلام دی غیرت کیتی ہے، کیڑا رسول دا تحفظ کیتا ہے، کیڑا ناموس رسالت بچایا ہے۔ الٹا ہتھاں نال نبی دی دھی دے فوٹو ٹنگا کے ناموس رسالت نو ہر گلی وچ روڑ دتا ہے۔ حالے بھی تو عاشق ہے، حالے بھی سنیاں دا امام ہے، حالے بھی غیرت مند ہے، حالے بھی رسول دی عزت دا محافظ ہے۔ تے میں پوچھاں گا ہور دشمناں دے سر تے سنگ اگدے ایک پاسوں گستاخی آستے دھرنے دیون، دوسرے پاسوں خود گستاخی کرن۔ کیویں؟ اشتہاراں تے نام لکھے نے رب دے قرآن نصر من اللہ و فتح قریب لبیک یا رسول اللہ، انج دے الفاظ لکھے نے تے اوہی
آزاد کشمیر بلکہ انج آکھاں کشمیر دی کدھی تو لے کے کراچی سے سندھ ساحل سمندر تک ہر گلی ہر کوچے ہر بازار دے وچ لگن، ہر محلے چ ہر شہر دے وچ ہر پنڈ چ لگن، اور پھر اوہی انہاں روڑیاں گٹراں تے کھاڑیاں وچ رلن۔ ادھروں انج ادھروں آکھنا سا دھرنا پہ دینے ہاں گستاخاں دے خلاف، ادھروں خود گستاخی۔ ادھر ویکھ او ایک ہوندا ہے ان جانے وچ کام کرنا، ان جانے وچ بے ادبی اور گستاخی دا اے ہوئی فرق ہوندا ہے، اے ہوئی فرق ہوندا ہے۔ جے ان جانے وچ ہو گیا ہے، غلطی نال ہو گیا ہے تے اونوں بے ادبی شمار کر کے تے او دے واسطے معافی دا خانہ موجود ہے، کوئی گنجائش نکلدی ہے۔ لیکن جے پتہ کوئی دس دے وے ہویا بے ادبی ہے، ہویا بے ادبی ہے، ہویا بے ادبی ہے، تے پھر مڑے نہ ہٹ دھرمی تے زد تے لگیا رہے، اے پھر بے ادبی نہیں، گستاخی دے زمرے وچ جا کھڑوے گا۔ اے ظالما جدوں خود کشمیر تو لے کے کراچی تک رسول دے نام دا ناموس روڑ کے گٹراں تے کھاڑیاں دی زینت بنا کے ادھروں گستاخی دے خلاف اعلان کرنا ہے تے ادھروں رسول دی عزت بچاون دی خاطر اعلان کرنا ہے، نال رسول دی عزت نو ووٹاں تے کھڑا کر کے نیلام کرنا ہے۔ بڑے افسوس دی گل ہے یار، ایمانداری نال دسیا جے اس دور دے وچ او امام پاک دی غیرت او جڑی کافر دی نچدی دی گوارا نہیں کیتی، ایمان نال دسیا جے اے غیرت وکھائیے تے کش وکھائیے۔ او ساڈا چشتی فقیر ہی ہے، مسلماناں دیاں تے بجا رہیاں، مسلماناں دیاں تے اپنی جا رہیاں، او کافراں دیاں وی نچدیاں ساڈے چشتی نو گوارا نہیں۔ پتہ لگیا بھئی غیرت اہل بیت دے گھروں نکلی ہے جڑی چشتی فقیر چاہیے۔ اور ادھر ویکھ جڑا چشتی دی فکر دی مخالفت کرے گا، یعنی ادب دے اوتے جے چشتی بولے، جڑا نامراد پھر مخالفت کرے، اے دا مطلب اے آ کہ او چشتی دا مخالف نہیں، اس دین دا مخالف ہے جڑا اہل بیت کولوں ادھر آیا ہے۔ پتہ لگیا جدوں دین دا مخالف بنیا تے اہل بیت دا مخالف، صحابہ دا مخالف، رسول دا مخالف، رب دا تے فٹے منہ ساری کائنات دی، رب کریم تے دے پاک رسول دے دین دی، حسین دی، اہل بیت دی، صحابہ دی دشمنی لے کے تے کیڈا ایک تیر ماری کھڑوتا ہے، پھر آکھے میں کامیاب ہوواں گا۔ تو کامیاب نہیں، الٹا ذلیل ہوے گا، الٹا ذلیل ہوے گا۔ کیوں؟ رستہ پاکی نبی دا چھڈ کے رستہ پاکی نبی دا چھڈی کے تے کوئی نہ منزل پگدا، جے لکھ محنت کریے کلر کول نہ اگدا۔ سجنا ادھر ویکھ جے اوہی فکر اہل بیت دی غیرت والی جے آئی ہے، ساڈے چشتی فقیر چاہیے۔